باقی چودھری یار، اس معاشرے دی میں تہانوں اج حقیقت دسن لگا تہانوں کہ ساڈا معاشرہ اس طرح دا ہے کہ جناب دیکھو، ایہہ لکھاں کروڑاں دا نا شوق واسطے کتا لے کے سانبھ لیندے نیں کہ ساڈے نال وفاداری کرن گے۔ 10 لکھ دا، 15 لکھ دا گھوڑا لے کے سانبھدے نیں، اوہدے تے محنت کردے نیں، سالو سال لاندے نیں۔ ایہہ ساڈے نال کی ہے جی؟ شوق ہے۔ اس قوم دے کم چیک کرو جی، ایہہ اپنے شوق واسطے اینے لکھاں کروڑاں روپیہ خرچ کردے نیں، ٹھیک ہے؟ تے ایہہ اس غریب عوام تے، جیویں رمضان دا مہینہ ہے جناب، نیک مہینہ ہے، ایہہ اپنے غریب بھائیاں تے خرچ کرن تے دسو اوہ ایہناں نوں کنیاں دعاواں تے کنی وفاداری کرن گے ایہناں نال۔ تے اپنے فضول کماں تے لکھاں کروڑاں روپیے لوک لاندے ہن فضول، تے اپنے غریب بھراواں تے آس پاس والیاں تے احسان کرن، ایہنوں دعاواں وی دین گے، ایہناں نال وفاداری وی کرن گے، ایہناں دا بخشش دا وسیلہ وی بنن گے۔ ٹھیک ہے، ایہہ فضول کماں نالوں ایہہ کم بہتر ہیگا۔